اسیں آئے ساں سیالکوٹ توں سپیشل اس واسطے کہ سیلاب متاثرین جیہڑے نیں، اسیں اوہناں دی جنے جوگے ہوواں دے ہیلپ کراں دے، مدد کراں گے، یعنی کھانا اوہناں نوں دیاں دے، پانی دیاں دے۔ سو اسیں اس واسطے سیالکوٹ توں اینا پندھ کر کے، اینا سفر کر کے اسیں ایتھے پہنچے ساں۔ ایہہ کیمرہ مین تہانوں وکھاندا اے، پچھے ویکھو، سیلاب نے پنڈاں دے پنڈ ہی ڈبو چھڑے نیں۔ سو ایہہ اللہ دے کم نیں، اللہ پاک دی ذات نے ایدھر جے فلڈ بھیجیا اے، پانی بھیجیا اے، جے اج مصیبت ایہناں دے اتے آئی اے تے کوئی پتہ نہیں ایہہ ٹائم جیہڑا اے، ایہہ کسے اتے وی آ سکدا اے۔ لہٰذا بندہ بندے دا دارو ہوندا اے، بندہ بندے دا مارو ہوندا اے۔ کوشش کرنی چاہیدی اے کہ جیہڑے ایس ٹائم سیلاب دے وچ متاثر نیں یا کسے مصیبت چ پھسے نیں، اوہناں the help کیتی جائے، مدد کیتی جائے۔ ایہہ جیہڑیاں دیگاں پکدیاں نیں پئیاں، ایہہ صرف سیلاب متاثرین جیہڑے نیں یا جیہڑے بھکھے نیں، اوہناں نوں کھوان واسطے یا اوہناں نوں راشن دین واسطے، تاکہ اوہ کسے دے ڈھڈ دے وچ کوئی برکی جائے دی تے کوئی کھا کے دعا ہی دے دا۔ لہٰذا اک بندہ مر نہیں جاندا اینے دے نال۔ جے کوئی دیگ اک دے وچ 15-16 ہزار خرچ آ جاندا، دو دیگاں تے 32-35 ہزار آ جائے گا، پانی پلاواں، مثال دے طور تے 35-40 ہزار روپیہ اگر خرچ آ وی جاوے تے ایہدے نال کوئی بندہ مر نہیں جاندا۔ لیکن ایہہ گل پڑھی لکھی اے کہ اللہ پاک دی ذات ہمیشہ دیندیاں نوں ہی دیندا اے۔ سو گل ایہہ وے کہ جے گھٹ گھٹ کے رکھیے، بچا بچا کے رکھیے، تے میری گل ایہہ ذہن دے وچ رکھیا جے، جیہڑے کھوہ دا پانی لوک پیندے رہن نا، اوہ کھوہ دا پانی اک تے پاک رہندا اے، دوجا پانی کھوہ دا پیتیاں کھوہ خالی نہیں ہوندے۔ لہٰذا ایہہ وے کہ جیہڑے کھوہ دا پانی پیندے رہن لوکی، اوہ کھوہ وگدا رہندا اے۔ اگر کھوہ کھلو جان تے کھوہ سک جاندے نیں۔ لہٰذا اللہ پاک دی ذات تہانوں ساریاں ویکھن والیاں نوں سلامت رکھے اور بھیڑے وقت توں، بری مصیبت توں بچائی رکھے۔ کہ ایہہ جیہڑا راشن اے یا ایہہ جو کجھ سسٹم جو تہانوں نظر آؤندا اے پیا، ایہہ صرف اور صرف لوکاں اوہناں واسطے وے جیہڑے بھکھے پیاسے۔ تے جیہڑی میں اگے گل کیتی، اللہ دیندیاں نوں دیندا۔ میرے نال ایس ٹائم، بھائی سلیم، ایدھر مارو کیمرہ۔ میرے نال ایس ٹائم جناب اے، تسی جیہڑے چہرے ویکھدے ہو پئے، بھائی اسد صاحب نیں بہاول نگر توں، جنہاں نے سانوں بڑی کمپنی دتی، اوہناں سانوں گائیڈ کیتا کہ ایہناں علاقیاں دے وچ ایہہ صورتحال اے۔ چلو، ایہناں نے ساڈی رہنمائی کیتی، ایہناں دا وی بہت شکریہ، بڑا ایہناں نے ٹائم دتا سانوں۔ حاجی صاحب دے بیٹے نیں بھائی یعقوب وٹو صاحب، اوہناں سانوں گائیڈ کیتا، اوہناں سانوں انفارمیشن دتی۔